جس بھی چشتی فکر دے قبلہ چشتی صاحب دے جندے تے نظر ہے انہاں بیان سنو گے دنیا نالوں ایک انوکھا تے نرالا سب کا موج ہوئے گا. اس واسطے بس دو شعر تسی سنو. یعنی عالماں نوں تے سرکار نے لنگر ونڈیا ہی ونڈیا ہے پر جڑا چشتی فکر دے وچ آ گیا ہے تھوڑی جی خوشبو بھی انہوں مل گئی ہے نا او بھی عام ملہ نوں بولن نہیں دیندا. بس یہی دو شعر سنو. جتھے ساڈا سنگی پھردا توجہ کرنا ذرا. جتھے ساڈا سنگی پھردا نیچریاں نوں ٹنگی پھردا. ذرا توجہ فرمایا جی جنہ جنہ نے چشتی میں خانے وچوں پیتا ہے انہاں دا مقام تے شان سن. جتھے ساڈا فرید صاحب خیال کریا جی جتھے ساڈا سنگی پھردا نیچریاں نوں ٹنگی پھردا. جتھے ساڈا سنگی پھردا. ذرا قابل غور شعر نو اس شعر تے توجہ کرنی. سارے جگ دے نیچریاں دی سارے جگ دے نیچریاں دی کشتی ٹھوکی منجی پھردا. جتھے ساڈا سنگی پھردا. تسی میرا غور نہیں کیتا اس شعر تے. سارے جگ دے نیچریاں دی کشتی ٹھوکی منجی پھردا. جتھے ساڈا سنگی پھردا نیچریاں نوں ٹنگی پھردا. جتھے ساڈا سنگی پھردا. زخم کچھ ایسے ساڈے چشتی نے لائے اے زخم کچھ ایسے ساڈے چشتی نے لائے. زخم کچھ ایسے ساڈے چشتی نے لائے. چٹ دا جے فرنگی پھردا. فرنگیاں دے ویڑے دے وچ ہل چل پئی کھوتی ہے. چٹ دا جے فرنگی پھردا. جتھے ساڈا سنگی پھر ساڈے چشتی فکر دے اندر سی اپنے دوست نوں آنا ساڈا سنگی پھردا ہے. الحمدللہ سنگی جڑا ہے کسے نیچری نوں بولن نہیں دیندا. اگلا شعر سنو. جیڑا ساڈے چشتی نوں بھونکے کئی زباناں باہر کڈ کڈ کے نیچری بکواس کردے نے لیکن اصل دین حق دا دین دنیا تے رہنا کیویں میرے چشتی نے دسیا. لیکن کئی زباناں وہ چلاندے نے کوئی فکر نہیں. جلے چن چڑھ پوے تے کتے بھوکن لگ پیندے نے. لیکن چن چڑھے تے کتا بھوکے تے چن دی روشنی نو فرق آندا. اس واسطے کوئی مسئلہ نہیں. جیڑا ساڈے کشتی نو بھونکے یہودی اس نو ڈنگی پھردا. جتھے کوئی ساڈا سنگی پھردا نیچریاں نوں ٹنگی پھردا. جتھے کوئی ساڈا سنگی پھر. آخری شعر ذرا توجہ نال سنو. اے سارا فیض
خواجہ شفیع دا اے مرشد لجپال حق دا فقیر ہے. اے دنیا تے جڑا فیض ہے مدینے والے دے فیض تو بعد الحمدللہ حق دا فیض جڑا لیتا ہے نا اے میرے خواجہ نے سیدھے راہ تے پایا. سارا فیض خواجہ شفیع دا جس نو میرا چشتی ونڈی پھردا جتھے بھی ساڈا سنگی پھردا. سنگی کوئی تلوار تے ریفل تے تیر نہیں لئی پھردا. گل کردا کیڑی ہے؟ دین مانے تے شرم و حیا دی کردا اے گل چنگی پھردا جتھے کوئی ساڈا سنگی پھردا نیچریاں نوں ٹنگی پھردا. میرا خیال ہن ٹائم اذان دا بھی تقریباً ہو گیا ہے جی. بیان دی تو ہن لوڑ نہیں ہے. بس ایک واقعہ سنو. عام تسی سنیا ہونا بھی جوڑیاں عرشاں تے بندیاں. اے پنجابی دا ایک محاورہ ہے. جوڑیاں کتھے بندیاں نے؟ اگے عرشاں تے بندیاں سن ہن یونیورسٹیاں وچ بندیاں نے. پر اللہ معافی دے انہاں جوڑیاں تو جڑیاں عرشاں تے بنیاں نے نا انہاں دا ایک انوکھا تے نرالا جے ماں سیدہ خاتون جنت باپ مولا علی تے پتر حسین پیدا ہویا. جے ماں کلثوم فاتح تے پتر بابا فرید پیدا ہویا. جے ماں اما راسی تے پتر سلطان باہو پیدا ہویا. تائیں تا وادی کشمیر دے شہنشاہ نے فرمایا نا ول تمے دی کوڑی ہوندی اثر ہوندا وچ بیاں جے جی ہوندی ماں محمد او جے ہی پت دھیاں. کسے نو فخر ہے ان دے بوئے تے ایم پی ایم این دی برات آئی. کوئی دنیا دار فخر کردا میرے بوئے تے اے ایس پی دا بیٹا آیا ہے. لیکن اج قربان جاواں حدیث پاک جے جتھے دین دا طالب علم ٹردا ہے رحمت دے فرشتے اون دے پیراں تھلے پر بچھان دے. اور جتھے رحمت دے جتھے دین سکھن واسطے الف با تا سا پڑھن والا بچہ ٹرے اون دے پیراں تھلے رحمت دے فرشتے پر بچھاندے نے. تے جس بوئے تے عالم دین دولہ بن کے آیا ہے اور جس بوئے تے مولا علی دولہ بن کے گیا ہوئے گا. ایک میں نے دماں دا مست کلندر علی دا پہلا نمبر. میں کہا صحیح ہے کوئی گل نہیں علی دا پہلا نمبر ہے. لیکن غور کریں تے علی او ہے جڑا نبی دے بوئے تے دولہ بن کے گیا. علی او ہے کن دے بوئے تے نبی دے بوئے تے دولہ بن کے گیا. پر اس دروازے نو سلام نہ کراں جس بوئے تے میرا نبی دولہ بن کے گیا ہوئے. حضرت عثمان غنی ذوالنورین نے کوئی شک نہیں. حضرت عثمان دے عزت نو سلام کرنا. حضرت عثمان او نے دو باری میرے نبی دے بوئے تے دولہ بن کے گئے. پیارے عمر او نے جن دے بوئے تے میرا نبی دولہ بن کے گیا. چارے یار نبی دے عاشق تے نہ کچھ دسے نہ چاراں ورے گا نہ اس دھرتی پیدا کیتا انہ جان سارا ورے گا نہ کوئی ہویا تے نہ کوئی ہو سی انہ یاراں ورے گا شان صدیق کی پوچھنا ہے کو یار ہزاراں ورے گا. ادھروں پیارے خلیل اللہ بار تشریف لے جا رہے ہیں. لوگ اکٹھے ہوئے نے پوچھتے ہیں کی گل ہے خیر ہے اتنے بڑے بڑے شہزادے جمع ہوئے نے. انہیں کہا آج ایک شہزادی نے اپنی شادی دا پروگرام بنایا ہے. کبوتر اڑاونا ہے جن دے سر تے بہ گیا وہی ان دے نال ان دی شادی دا یہ طریقہ ہے انہیں بنایا. ٹھیک ہے پیارے
پیارے ابراہیم خلیل اللہ سفر کر کے گئے، اس نے کپڑے بھی بڑے خستہ حالی، آپ بھی ایک نکر تے کھڑے ہو گئے، ادھر کبوتر اڑایا گیا، کبوتر نے چکر لایا تے پیارے خلیل دے سر تے بہ گیا۔ شہزادے سارے نے رولا شروع کرتا، دھاندلی ہو گئی جی میں اج بھی دھاندلی ہو جاندی ہے۔ آخے جناب گل چنگی نہیں ہوئی، کبوتر بھول گیا، دھاندلی ہو گئی ہے، دوبارہ اڈایا ہے جانور پوریاں دے سر تو پھر پھرا کے جس چہرے تے نور سی اون دے سر تے بہ گیا ہے۔ حضرت اڈاون والی کون سی؟ حضرت سیدہ سائرہ علیہ السلام، ابراہیم خلیل اللہ دی بیوی، جس لئے تیسری بار اڈایا ہے، تیسری بار بھی آ کے ابراہیم خلیل اللہ دے سر تے بہ گیا ہے۔ سفر کیتا ہویا ہے پر ہے جانور۔ میں انہاں ملّاں نو کی آکھاں جڑے آندے نے نبی نو علم غیب نہیں، اے تے جانوراں نو علم غیب ہے۔ کبوتر پہچاندا ہے پیا بھی میں کندے سر تے بہنا۔ میں پچھلی واری گیا نا تے مدینے پاک ویکھیا کبوتراں دیاں ڈاراں، مکے پاک ویکھیا کبوتراں دیاں ڈاراں۔ ایک نال مرید سی آندا بابا ایک مسئلہ تے دسو۔ میں کہا کی؟ آندا کبوتر کیوں مہمان بنے ہوئے نے؟ اور جانور کوئی نہیں ایتھے، اے ہر پاسے کبوتر والا چونک تے کبوتر والا بازار تے ایتھے کبوتر کیوں نے؟ توجہ کرنا۔ اور میں کیا اصل گل ہے جنہاں دے وڈیرے کوئی چنگا کام کر جان اولاد نو موجاں ہو جاندیاں۔ آندا وڈیریاں نے کی کیتا ہے؟ میں کیا ہجرت دی رات کبوتر غارے سور دے آسے پاسے پھردا رہا ہے، کبوتری بوئے اگے بیٹھی رہی۔ میں قربان جاواں اس کبوتری تو جڑے نبی دی حفاظت واسطے اڈی نہیں ہے، پاسے نہیں گئی، غار دے منہ تے بیٹھی رہی ہے۔ کون؟ بولو کون؟ پاکستان دیاں کبوتریاں بھی عجیب قسم دیاں نے، لیکن مکے دی کبوتری نبی دی غلامی وچ بیٹھی رہی ہے۔ پاکستان دیاں کبوتریاں کدے اوس چوک وچ، کدے اوس چوک وچ، کدے کبوتری کھمبے تے ٹنگی ہوئی ہے، کدے پروفیسر دے پیراں وچ پئی ہوئی ہے، کدے کدھر پر او کبوتری نبی دے بوئے تو ہلی بیٹھی رہی ہے، پارا دیندی رہی ہے۔ کبوتر نے پارا دیتا ہے، نبی دا دروازہ چھڈیا، میرے نبی نے انعام عطا فرمایا، جاؤ قیامت تک تہاڈیاں نسلاں موجاں کردیاں رہن گیاں۔ معلوم ہویا وڈیرے کوئی چنگا کام کر جان تے اولاد نو موجاں ہو جاندیاں نے، جے وڈیرے ہی جناب دین دے دشمن ہون۔ اس واسطے پھر کی ہے جناب اولاد دا کی بنے گا؟ حضرات گرامی قدر جڑا چشتی نے فکر دیتا ہے الحمدللہ، دین دنیا دے اندر جڑا اس لین تے چل پیندا ہے، خدا دی قسم کسے چیز دی کمی رہندی نہیں۔ مرن دا طریقہ دسیا ہے، شادی دا طریقہ دسیا ہے، مولوی نے صرف ختم دا طریقہ دسیا ہے، یاری دا طریقہ دسیا ہے۔ مولوی نے 4 گلاں دسیاں نے، کیڑیاں؟ یاری ڈٹ کے کرو، قیامت والے دن غوث ڈنڈا لے کے تہاڈے مگر ہوے گا، تانوں کوئی لوڑ نہیں پینی۔ میں کہا پتہ نہیں ڈنڈا پھیرن تے لگیا ہوے گا کہ ڈنڈا لے کے حفاظت کردا ہوے گا۔ آندا یاری کراؤ پورا مہینہ، نمازاں دی چھٹی، روزے دی چھٹی مولوی نے اجازت دے دیتی۔ ایک میلاد دی محفل کراؤ، سال پورا جو مرضی کرو۔ آندے نے جن نے میلاد دی محفل کرائی وہ بخشا گیا۔ انہاں کہا کل کراؤ، ساتا کراؤ، 21واں کراؤ، 40واں کراؤ، بس اس تو علاوہ اگے مولوی نے قوم دے پلے کوئی چیز پائی کہ پائی ہے؟ یہ تو پھر میرے چشتی ڈنڈا لے کے آیا ہے نا جس لئے۔ انہاں کہا جی 2-4 ایتاں وہابی لے گئے قرآن وچوں، 2-4 ایتاں شیعہ کٹ کے لے گئے، 2-4 سنی لے گئے، تے پورا قرآن دے اوتے کنے عمل کرنا ہے؟ پاک قرآن نے جے پردے دا حکم فرمایا تاں ہی تے میرے نبی دی حدیث پاک سرکار نے فرمایا کہ دور آوے گا 100 بندے وچوں ایک جنت وچ جاوے گا، 99 مرتد ہو جان گے۔ 100 عورت دے وچوں ایک عورت، حدیث پاک میرے نبی نے فرمایا 99 مرتد ہو جان گیاں، دین چھڑ جان گیاں، صرف ایک عورت جیڑی اسلام تے چل کے جنت حاصل کرے گی۔ اوے اندازہ کر، میرے نبی نے بشارتاں دے دتیاں نے، اج رہ گئے پردہ، اج رہ گئے حیا۔ بیٹی مولوی دی ہے تے او بھی جناب پروفیسر دے ہاتھ وچ ہے، جے پیر دی بیٹی ہے اے تے میرے چشتی نے آکھیا اوئے ہزاراں مریداں دے کولوں نیازاں کھان والیا، ہزاراں مریداں دے سر دے اوتے
سردار بن کے رہن والیاں تو ہزاراں مریداں نو سیدھے راہ تے پانا ہے تے آپ دی بیٹی جڑی ہے پروفیسر نو پڑھا لیتی. تو پیرے طریقت نہیں ہے، پیرے ٹریکٹر ہیں. تاں ہی تا پیراں نو تکلیف ہوئی، انہاں کہا لندا ہے سارا نو. ملا نو کیا تو قرآن دا درس دیویں، حدیث دا درس دیویں، جمعہ پڑھاویں، دین دیاں گلاں کریں. تے جس لے 8 بجن تے تمہیں مگر دھی نو بٹھاویں تے جا کے سکول والے نو آکھیں اے لو بلا نو قابو کرو. پھر تو قادر اے جناب رہبر شریعت ہویا. اس واسطے اگلے دن میں جنازہ ایتھے پڑھایا ہے. وہ بچی نو انہاں ڈولی دی شکل دے وچ بنا کے نال بھائی میرے برادرم نعیم صاحب نال سن، انہاں 4 پائی تے ڈولی بنایا ہویا سامنے رکھ دیتا. مولوی آکھے جلدی کرو جلدی کرو. اور میں کہا جلدی کا دی ہے، اے دین مصطفیٰ لوگاں نو کیڑی تھان تے دسنا ہے. جمعے تے ویسے نہیں آندے، رمضان مبارک کے اندر ویسے ٹائم کوئی نہیں، کلاں دے ٹائم کوئی نہیں. میں کہا آرام نال کھلو، میں 4 گلاں دسنیاں نے. 4 پائی اگے رکھی ہوئی ہے، ڈولی بنائی ہوئی ہے. میں کیا ہوئے اے مردے دی ڈولی بناون دے وچ کی راز ہے؟ اگے شاہ صاحب تانوں پتہ نہیں ہے عورت نو پردے وچ لے جانا چاہیدا. میں کہا اچھا اے کیڑی شریعت تے مرن تو بعد تا ڈولی وچ ہوے تے جین دی بازار دے وچ مہندی وچ ہوے. آکھے جے منڈیا تو میری ٹور ویکھنی گڈوا لے دے چاندی دا. مرن تو بعد تے ڈولی بنا کے لے جاؤ تے جیندی ہوے، کیمرے دے اگے کھڑی ہوے، موم بتیاں لا کے پلیٹ سامنے رکھیاں ہون، پورے محلہ ویکھدا ہوے. نوجوان منڈے آندے نے اج دانا باہر نکلنا ہی ہوئے. بھائی نال، باپ نال، چاچا نال، بیٹی نو سجا کے کپڑے پوا کے باہر بازار دے اندر لے کے جا رہے ہیں. پھر بہن تے بھائی ہاتھ پھڑ کے ڈانس کرتے ہیں. پیا کیوں شادی ہو رہی؟ آ بھی تو شادی ہے. ایس نو شادی خانہ بادی کہنا چاہیے. تے جس دے اندر شادی کرنی سنت ہے تے پردہ واجب ہے، فرض ہے. پردہ ختم، حیا ختم، غیرت ختم. تے جے شادی حال دے وچ شادی ہوئے تے پھر تے ویسے ہی موجاں نے نا. جننے او کی سادن جے روٹی کھواندے نے ویٹر کے ٹریکٹر پتہ نہیں کی ہوندے نے. او پراتاں بھر بھر کے بختاں والیاں دے نال نالے موڈا لاوے گا تے نالے لے بی بی کوئی ہور شے لینی ہے. میں خود کناں نال سنیا کہ شادی تے گئے او برائلر دی پرات بھر کے بیبیاں دے کو رکھ جاندا ہور جیڑی شے لینی ہوے لے لیا جی. میں کیا انہوں غیرت سونگی نہ ساریاں دی. ایک گل میرے چشتی نے میدان دے اندر گل کیتی ہے، فرمایا لا يدخل الجنہ دیوسن. یہ حدیث کسے مولوی نے پہلے بیان نہیں کیتی، میرے نبی میرے چشتی نے بیان کیتا ہے. بغیرت جنت میں جا سکدا نہیں ہے، دیوس جنت میں نہیں جا سکدا. عرض کی آقا دیوس کون ہے؟ فرمایا جن دی بیٹی بیوی گلیاں بازاراں وچ چلے تے غیر بندہ اس نو ویکھے. فرمایا وہ کون ہے؟ بولو کون ہے؟ اچھا او تے دیوس تے دلہ ہو گیا. تے جس مولوی نے بیٹی نو کھڑا کر دیتا ہے، الیکشن تے کھڑا کر دیتا ہے، لبیک یا رسول اللہ، لبیک یا رسول اللہ، لبیک یا رسول اللہ. پوچھا مولوی جی خیر ہے کیویں نعرے لائے جا رہے ہیں؟ آندا دین لے آونا. کی لے آونا؟ لے آونا ہے دین. تے لے آندی باجی پروین. اے کہ دین ان باجی پروین نے لیا کے لے آونا. مولوی تھلے پروین اتے دین آندا ہے پیا. مولوی تھلے پروین سٹیج تے. میں کہا تواڈے دین تو صدقے جاواں جیڑی تسی دین نال غداری کیتی جیڑی تواڈے نال ہوے گی رب ویکھے گا. رب نے جیڑی کرنی ہے نا. حضرات گرامی قدر پردہ ختم ہو گیا. میں جنازے تے میں کہا گل سن، میں جنازہ پڑھاون تو بعد تواڈے وچوں کوئی ہے بندہ جڑا آکھے منہ وکھائی جاؤ؟ وہ سارے ایک دوجے میں ویکھن شاہ صاحب کیڑی گلاں کردے پے؟ عورت دا منہ ویکھنا جائز ہے؟ میں کہا عورت دا منہ نہیں ویکھنا چاہیدا. آندا عورت مر جاوے تے منہ ویکھنا جائز
میں کہا یہ شریعت نویں نہیں نکلے آئی، یہ شریعت مولویاں نے نویں نہیں بنا دیتی۔ مرن تو بعد تے منہ ویکھ سکدا تے جیندی گلیاں بازاراں وچ ٹری جاوے، جیندی ہوئی کتاباں لے کے ٹری جاوے، جیندی ہوئی موٹر سائیکل تے جاوے، جیندی ہوئی وکالت کرے، جیندی ہوے بس دے اندر بسکٹ دے وے۔ کدے ویکھیا بس دے اندر 72 بندیاں نوں دیندی پھردی ہوندی بسکٹ، 72 بندیاں نوں کدے بوتل دیندی گھر وچ نہیں بہندی، آندی ترقی ہو گئی، ترقی ہو گئی۔ میں کیا ترقی نہیں ہوگی ظالماں، نبی دے نال بے وفائی کیتی ہے دین دے نال۔ تاں ہی تے میرے چشتی نے پیر وارث علی شاہ دا شعر پڑھیا نا، آندے نے تے 13ویں صدی دا دور پھریا تے اٹھ گئی دنیا تو میر میاں، دھیاں ماپیاں تو منور منگل، رنا مرداں تو گیاں ویر میاں، گنڈی رن دا پتر عمران بنیا تے گلاں اسمبلی وچ کردا اے ڈھیر میاں، وارث شاہ دورن گدڑاں دے، نیویں پا کے لنگ دن شیر ہے دور گدڑاں دا کے نہیں ہو۔ اگے مسلمان نو ویکھ کے کفر دیاں دیواراں کم جاندیاں سن، مسلمان دا پیر جتھے پینا لوگاں دے دل ہل جاندے سن۔ اچھا ایک مسئلہ دسیا جے، جن دی داڑھی رکھی ہوئے او کون ہے؟ مولوی صاحب۔ او کون ہے؟ مولوی صاحب تے حاجی صاحب۔ جن نے داڑھی رکھی ہوئے او کون ہے؟ تے جن نے مچھاں ماڑیاں موٹیاں رکھیاں ہون تے او کون ہے؟ آندے نے مرد ہی ہے۔ اچھا جن نے داڑھی رکھی ہو مولوی صاحب، جن نے مچھاں رکھیاں او مرد صاحب، جن نے کچھ بھی نہیں رکھیا او پھر ساڈے اوتے بٹھائی او لیتا ہے۔ اس واسطے ہن جڑے او تاڑی مارن والےاں دی حکومتاں آ گئیاں نے تے پھر قوم نے کتوں سیدھے راہ تے ہونا ہے۔ اس واسطے غیرت اس چیز دی ہے، ادب ختم ہو گیا، حیا ختم ہو گیا، پردہ ختم ہو گیا، پھر چیز کیڑی کول رہ گئی ہے؟ رہ گئی ہے کوئی کول؟ ہن پھر میں یہی کہاں گا بھی ایک موٹر سائیکل دا ہینڈل آ کے لا دیو، میں کہ پھر آ کے موٹر سائیکل ہی ہے، چکے دوویں کھول لیتے، میں کہ ہالے بھی موٹر سائیکل ہی ہے، ٹینکی اتوں لا لیتی، میں کہ ہن آندا ہالے بھی موٹر سائیکل ہی ہے، چکے بھی لا دیتے، ٹینکی بھی لا لیتی، اشارے بھی لا دیتے، ہینڈل بھی لا لیتے، ہالے بھی اے جے موٹر سائیکل تو صدقے نہ جاواں، اے جے مسلے تو صدقے نہ جاواں، داڑھی بھی گئی، پردہ بھی گیا، دین بھی گیا، بیٹی بھی یہودی دے قبضے وچ، پتر بھی یہودی دے قبضے وچ، ہالے پکا مسئلہ ہے، ہالے پکا مسلمان ہاں۔ ویکھتے صحیح ہوئے تو پھر وہ شرابیاں دی گل ہے نا، دوویں انہاں کہ چل حج کر آئیے، نشہ پیتا ہوئے سی، تھوڑے جے گئے تے اگے دوویں دھڑا ڈگے، ساری رات بے ہوش پے رہے، صبح ایک نو ہوش آئی، نال دے نو ارک مار کے آندا اوئے اٹھ اوئے تے کی ہے؟ آندا کدھرے مدینیوں اگاں تا نہیں لنگ گئے، یعنی مدینیوں اگاں لنگے پے نے۔ ہن قوم جڑی ہے نا میرے خیال اگاں لنگی پئی ہے، اللہ تعالی ہدایت عطا فرماوے۔ ایہو جیاں محفلاں سنیا کرو، میلاد شادی دا ٹائم ہوئے تے ایہو جیاں غیرت والیاں گلاں سنایا کرو، انشاءاللہ ان دا نام ہے شادی خانہ آبادی ہے۔ آج میرے شیخ طریقت لجپال الحمدللہ چشتی فکر دے سپاہ سالار ہنے دیدار ہونے والا ہے، جناب مفتی فضل احمد چشتی صاحب تشریف لے آ رہے ہیں، الحمدللہ خوش نصیبی ہے ساڈے اس علاقے دے واسطے
بلکہ میں مبارکباد دینا بھائی چودھری عبد القیوم صاحب نو جنہاں نے قبلہ چیشتی صاحب دا ڈیرا ہی پاک پتن دے وچ لوا لیتا ہے. چند دنوں تو بعد انشاءاللہ تو ویکھیں گا ایتھے مسجد ایڈی عالی شان ہوے گی، پورا علاقہ پاک پتن دا جمعہ اتھے پڑھا کرے گا. اس واسطے ہن 1:45 ہو گئے میرے خیال اذان ہوے، اذان تو بعد پھر نماز پڑھی جاوے. انی دیر نو انشاءاللہ سائیں تشریف لے آون گے تو اللہ تعالی نیکی کرن دی توفیق عطا فرمائے. کوئی ساتھی وضو کرے، وضو تو ہے ہی سارا دا، اذان آکھے تے پھر جماعت کرائی.